السلام علیکم وا مارکا، کے حال ہے؟ امید ہے خیر مہر ہوسی۔ اج دا اکھان ہے بھائی، جمنے دے سمے معلوم ہونے۔ اصل وچ انج میں غلط آکھ بیٹھا تھوڑا جیہا، جمیاں دے سمے معلوم ہونے۔ ایہدا مطلب ایہہ وے بھائی، جیہڑے گھر جمنے نا، انہاں دیاں عمراں اساں پتہ ہونیاں ہن بھائی، ایہہ ہن کتنے دیہاڑیاں دے تھی گئے ہن، کتنے مہینیاں یا کتنے سالاں دے تھی گئے ہن۔ ضرورت اس دی ایہہ ہونی ہے بھائی، جس ویلے اسی کہیں دے متعلق بھی کوئی گل کرینے آں، کہیں شے دے متعلق بھی، تاں اتھے جیہڑا بندہ جساں اسی سمجھوتیاں پئے دینے ہونے آں یا اوہ گل کرینے پئے ہونے آں جس دے نال، اساں عموماً اگر اس دے متعلق پہلے توں ہی علم ہووے یا اس بندے دے نال اس بندے دا تعلق زیادہ ہووے یا اوہدی معلومات، جانکاری اوہدے متعلق زیادہ ہووے، تاں اس ویلے اوہ بندہ استعمال کرے نا بھائی، ماں ایہدے سارے عیب تے ہنر جو جو کجھ بھی ہے نا، اوہ پتہ بھائی جمنیاں دے سمے معلوم ہونے۔ بھائی جس شے دے متعلق جے تساں نکے ہونے تو تساں واہ پے گیا، اوہدے نال تھوڑی یال آ گئی ہے، تو وت کیہڑی گل ہے جیہڑی تساڈے کول اوہدی بھلی ہوئی ہونی؟ ایہہ ماں ایہہ تاں نہیں پتہ بھائی، ایہہ اساڈے پنجاب دے کیہڑے کیہڑے خطے دے وچ ایہہ کہاوت، اکھان زیادہ رائج ہے، پر ماں ایہہ پتہ بھائی اس دے نال جیہڑا ملنا جلنا یا اس دی صحیح عکاسی کرے نا، وادی سون سکیسر دا اکھان، اوہ ایہہ وے بھائی، گھر جمیاں دے دند کدے کہیں نہیں گنے۔ اوہ دند نہ گننے دا مطلب ایہہ وے بھائی، جد تک جے جمیاں اوہدی ماں اساں سنبھلینی اے، وت اس دیاں مٹھیاں مٹھیاں دندیاں نکلنیاں شروع تھینیاں، اوہدی صحت خراب رہن لگ پوندی اے۔ عموماً اوہدا معدہ ہی خراب تھینا، جدی وجہ توں اس دے جیہڑی اوہ ترتیب ٹھیک نہیں ہونی۔ تے اس وجہ توں کر کے نا اساں تھوڑے جیہے مسائل ہونے، جیکوں جاتکاں شودیاں پیچس لگ پونے۔ تے اوہ ماواں شودیاں جے اوہ سارے جفر جالے ہوئے ہونے، تے انہاں پتہ ہونا بھائی ہن کتنیاں دندیاں نکل آئیاں، ہک اے، دوئیاں۔ تے انہاں وت جس ویلے بھی کوئی پچھے نا بھائی ایہہ تیڈے جاتکے دیاں کتنیاں دندیاں، تاں انہاں ایہہ نہیں ہونا بھئی میں گن کے دسینی آں یا ویکھنی آں۔ اوہ پہلے توں ہی اساں پتہ ہونا بھئی میڈا جاتک ہن ست دندیاں کڈھی کھڑوتا، اٹھ کڈھی کھڑوتا، جتنیاں بھی کڈھی کھڑوتا۔ انہاں دوواں اکھاناں دی جیہڑی ہے نا، اوہ کیمسٹری ہک آ بھائی۔ بندہ جیہڑی شے اس دے ہتھاں دے وچ وڈی نکی تھی اے، پلی بڑھی اے، اس دے متعلق سارا کجھ اساں ڈے ون توں جمنے لا توں ہی پتہ۔ تاں اوہ اساں کوئی بندہ اگر اوہدے متعلق کوئی ہور ونج کے کیہڑی رائے دے سکنا؟ ایہہ ہے نا، جس اوہ جے اساں سب توں زیادہ جاننا ہونا۔ تاں ایہہ وے کہ گھر جمیاں دے سمے معلوم ہونے یا گھر جمنیاں دے دند کدے کہیں نہیں گنے۔ ایہہ اکھان جیہڑا نا، ہک واری صدر ایوب اپنے دور وچ سوڈھی جے آلی آئے آ۔ سوڈھی جے آلی ہک انگریز دور the rest house ہے ڈسٹرکٹ خوشاب دے وچ، بڑا سوہنا، بڑا خوبصورت۔ تے عموماً سربراہان مملکت یا ان جتنے بھی وڈیرے لوک ہن، گورنمنٹ آفیشلز ہن، ان اساں وزٹ کرینے رہنے۔ ہن ایہہ پچھے دور گزریا، 5، 6، 7 سالاں چ اسی کوئی اس لیول the بندہ نہیں ویکھیا، نہیں تاں عموماً بندے آنے رہنے۔ تے سوڈھی ریسٹ ہاؤس وچ صدر ایوب قیام کیتا تے اوہ جیہڑے ہندکو تے اوہ ہزارہ جیہڑے لوک ہن نا، انہاں دی بولی بھی اساڈے نال ملنی جلنی ہے ایبٹ آبادیاں دی۔ تے دیہاراں تے اس وقت جیہڑے معززین ہے، کوئی نمبردار شمبردار، تے سوڈھی اے بھی نکا جیہا شہر، تے اس ویلے تے بہوں بھی نکا ہوسی۔ اتھوں دے معززین سدائے تے انہاں نال گپ شپ ماری اس، تے انجے یار کوئی گل تھی۔ تے ایہہ جمیاں دے سمے معلوم جیہڑے نا، ایہہ اکھان صدر ایوب بھی ورتے ہے۔ رب راکھا، انشاءاللہ وت کہیں ویڈیو چ ملاقات ہوسی۔